بيبي كم هون السلام عليكم اثر شري پیشوا حلیم آلا حلیم آلا تی پیدا کپے بچی اللہ نے شیر کیتا کسے بھی دلیر کیتا نارا مار حضور نے بچ خیبر مرحب جے غفار مزیر کیتا بے خود کیتا محمد دا دین روشن تے دور جاگ بچو کفر دا حضیر کیتا تے یالی سرکار دا سیر ہے جڑے اتھے بیٹھے ہو لو حضور دا سکنا نتنے دا ہاتھ لگ دینا یہ کرما دا ملا یس رب جامنا ہے یس رب جامنا ہے نفس قدی بھی دیر نہیں ہو سکتا ہم من کر ہوئے حلیدہ جائے جلت تو پہے ڈہانے رنی ہو سکتا Yes.
ولي دا سب نو